مول نہیں. آکو گے کوئی دلیل اور بھی پیش کر. آؤ میں تو انہوں دسنا چاہنا اگر شرک ہوئے عقیدہ توحید درست نہ ہوئے رب کوئی عمل قبول نہیں جے کردہ. اور دی دلیل اللہ دے قرآن وچو تواڈے گوش گزار کرنا چاہنا. پارا رب دے قرآن دا 7واں ہے. اللہ نے ایک نبی دا نہیں متعدد 17-18 نبیاں دا نام لے کے اس مسئلے نو واضح فرما دیتا ہے. کی فرمایا ہے؟ آواز آمدی ہے مولا فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ. وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. رب فیصلہ فرمان لگا گل مکان لگا. اللہ فرمان دینا ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون. میرے رب نے نبیوں دا نام لیا ہے. کدا نام لیا؟ توجہ فرمانا. ابراہیم علیہ السلام دا رب نے نام لیا ہے. اسحاق یعقوب علیہم السلام، حضرت داود، حضرت نوح، حضرت سلیمان، حضرت ایوب علیہم السلام، حضرت یوسف موسیٰ ہارون علیہم السلام، حضرت زکریا یحییٰ عیسیٰ الیاس علیہم السلام، حضرت اسماعیل یسع یونس لوط علیہم السلام. اے رب نے نبیوں دے نام لینے اور اگے کی فرمایا وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ. انہاں دے آبا و اجداد وچوں اور انہاں دیاں اولاداں وچوں وَإِخْوَانِهِمْ انہاں دے بھائیاں وچوں انہاں دے وچوں ہی جڑے لوگ نیک نے جڑے نبی رسول نے فرمایا اساں انہاں نو چنیا وَهَدَيْنَاهُمْ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ. اللہ فرماندے نے او لوگو اساں انہاں ساریاں نو صراط مستقیم تے چلایا ہے. سارے نبی بولو کا دیتے نے صراط مستقیم تے بولو کاج کے کا دیتے نے سارے نبی کا دیتے نے بولو صراط مستقیم دینے. قرآن دی روشنی دے اندر میرا عقیدہ میرے مسلک دا عقیدہ سن میرے علماء دا عقیدہ سن. ساڑھے نزدیک کوئی اللہ دا نبی شرک کر سکدا گج کے بولو تو آڑے نزدیک کر سکتا ہے نہیں نہ کر سکتا. پھر بول دے کیوں نہیں؟ کوئی رب دا نبی شرک کر سکتا کوئی اللہ دا نبی مشرک ہو سکتا نہیں ہو سکتا. میرا بھی یہ ہوئی عقیدہ ہے رب دا کوئی نبی شرک نہیں کر سکتا. پر اللہ نے ایتھے نبیاں دا نام لے کے گل کیتی ہے. پتا جے کیوں؟ رب آندہ کائنات دے وچوں سب تو افضل اگر میرے نزدیک انسانہ وچوں کوئی ہے تے انبیاء دی جماعت ہے. میں سب تو افضل طبقے دا انبیاء دی جماعت دا نام لے کے گل اس واسطے کرنا چاہنا جے نبیاں نو میں معاف نہیں کردا تے دس تیرے سید زادے رانے راجپوت جٹ اے بٹ اے مولانا حضرت پیر فقیر وہ دس
دی کی حیثیت ہے، ایک پاسے رب دے انبیاء ہون، ایک پاسے عام لوگ ہون، اے ساری دنیا مل کے نبیاں دے قدماں دے خاک دا بھی بولو مقابلہ کر سکتی نہیں کر سکتی۔ تے اللہ تو نبیاں دی گل کر کے سمجھانا کی چاہنا ہے؟ فرمایا پہلی گل تے اے سمجھ لو اے سارے نبی ہدایت یافتہ نے، اے سارے ہدایت تے چلن والے نے، سارے توحید والے نے، کوئی نبی شرک نہیں دے کردا، مگر میں کائنات دے لوگاں نو گل سمجھان واسطے کہہ رہا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اینا میرے نبیاں شرک نہیں کیتا، پر میں توانوں سمجھان واسطے دس رہا اگر اے شرک کرن میں اینا دی نبوت دی پرواہ بھی نہیں کرانگا، عمل ضائع کر دیوانگا۔ اگر نبی بھی شرک کرن رب کہندا میں انہاں دے اعمال کی کر دیاں گا، اچھی بولو، ضائع کر دیاں گا۔ حالے بس نہیں، قرآن دا ایک اور مقام سنو تاکہ مسئلہ واضح ہو جائے۔ پارہ 24واں رب دا قرآن اعلان کر دے، ایتھے تے رب نے کتنے انبیاء دا نام لے کے ذکر کیتا نا، وہ تھے اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خطاب فرمایا تھا، کی آکھی ہے؟ آوازوں دیئے مولا فرماندے نے کل اے محبوب نبی تسی آپ ہی اعلان فرما دے ہو، اللہ کی اعلان کر دیا، فرمایا کل افغیر اللہ تأمرونی اعبد ایوہ الجاہلون وَلَقَدْ اوحی الیک وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، اینا کائنات دے لوگانو کہہ دیو اور دنیا جہان دیو لوگو میرے والوی یہ وحی کی تھی گئی ہے، میرے تو پہلے نبیاں والوی یہ وحی کی تھی گئی ہے، میرے والوی یہ پیغام آیا ہے، میرے تو پہلے رسولاں والوی یہ پیغام آیا ہے۔ اللہ جی کی پیغام آیا ہے؟ اللہ دے نبی جی کی سنیا تو آڈے والا آیا ہے؟ فرمایا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اللہ فرماندے نے سونیا اگر تساں بھی شرک کیتا میں تواڈے بھی عمل ضائع کر دے وانگا۔ اور منڈے کی بیریاں چاؤن والے ہو تے اتھوں دے رہن والے ہو، جے انبیاء ساڈا کیتا نبی شرک نہیں کر سکتے نہیں کیتا، مگر رب کہندے جے انبیاء شرک کرن میں اونا دی نبوت دی پرواہ نہیں کرانگا، اونا دی اعمال ضائع کر دیاں گا۔ اوہ جے انبیاء دے اعمال شرک دی وجہ تو ضائع ہو سکتے نے تے آج دے پیر فقیر مولوی اعلیٰ حضرت علامہ مفتی شیخ اور رانا راجپوت بٹ جٹ شیخ اور مغل کمیار اور جناب جٹ بٹ او میں نو دسو اگر اے شرک کرن تے کیا اے نا دے اعمال بچ جان گے؟ کیا اینا دیاں نمازاں بچ جان گیاں؟ کیا شرک کرن والے اینا دے روزے بچ جان گے؟ کیا شرک دی وجہ تو اینا دیاں زکاتاں بچ جان گیاں؟ کیا شرک دی وجہ تو اینا دے حج بچ جان گے؟ کیا شرک دی وجہ تو اینا دے عمرے بچ جان گے؟ نہیں بچن گے۔ رب دا اعلان ہے اگر تسی شرک کر دے مر جاؤ گے تو انو سارے اعمال میں برباد کر کے جہنم دا ایندھن بنا دے گا۔ حضرات توحید تو بغیر کوئی عبادت بولو قبول، سارے بولو یارو میں نے گل دسو مکے دے مشرکانو مسلمانہ تو سب تو بڑی تکلیف کیڑی گل تو سی دسو؟ ہاں اگر مسلمان اے نہ آندے آہد آہد بلال نو جدو مار پیندی سے تے بلال رضی اللہ عنہ کی فرماندے سن آہد تے کافرن ہور گسا جڑ دا سی او ہور مار دے سن او پھر آندے سن آہد آہد او کلے لات نہیں منات نہیں عزا نہیں حبل نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کلا اللہ او
انہاں نو ہور غصہ چڑھدا سی او ہور مار دے سن، ہور غصہ چڑھدا سی او ہور مار دے سن۔ اور جے خالی نمازاں ہی پڑھنیاں ہوندیاں، روزے ہی رکھنے ہوندے، حج ہی کرنے ہوندے، زکاتاں ہی دینی ہوندیاں تے ہو سکدا مکے دے مشرکاں نو اتنی تکلیف نہ ہوندی۔ انہاں نو سب تو بڑی تکلیف ہی اس بات دی سی کہ مسلمان کی آندے سن اشہد اللہ الہ، پڑھ لو سارے، الا اللہ، سارے پڑھ لو، ہاں اوہ ہو سکتا ہے آج دا پڑھے ہی کم آ جائے، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ۔ اللہ سانو اے دیتے قائم رکھے، صحیح معنی چ اللہ سانو اے دیتے قائم فرما دے۔